اللہ صحیح عمل دی توفیق دے 2 منٹ بہ ونجو سارے ساتھی کیا توجہ ہے کہ سارے بزرگ سمجھ گنو والد مرحوم دے بہت ہی قریبی دوست موحد مخلص ساتھی ملک رجب صاحب ایک تو تمام احباب دی خدمت دے اندر گزارش ہے موحدین دی خدمت دے اندر کہ کل انہاں دی گھر والی اللہ نو پیاری ہو گئی ہے انہاں واسطے غائبانہ کلیاں بہ کے اپنا موحد ہون دا اور موحد ساتھی دے نال محبت دا اصل جڑا رشتہ ہے اس دا ثبوت اے ہے کہ جتنا ہو سکے دعا کرے سو کہ اللہ تعالیٰ انہاں نو غریق رحمت کرے اللہ پاک انہاں دیاں لغزشاں اور خطاواں جڑیاں انہاں کو درگزر فرماوے اور اللہ پاک جنت الفردوس نصیب فرمائے اور انہاں تمام لواحقین نو اللہ پاک صبر جمیل عطا فرمائے او ایک خواہش دا اظہار کر رہی ہیں فرما رہی ہیں کہ 10 منٹ ٹائم مزید اس دے اتے ہو ونجے تو ویسے وقت تا ہو گیا ہے اگر تساں احباب اس چیز نو مناسب سمجھو تو چلو قرآن حدیث دیاں چند گلاں ہو ونجن توجہ ہے توجہ کرائے توحید دی خاطر دین قرآن حدیث دی خاطر توجہ کرو سارے ساتھی انہاں دی ایک مجبوری ہے توجہ کرو تو مسئلہ یہ کوئی ایسی چیز نہیں یا ایسا کوئی مسئلہ نہیں کہ کہندہ کوئی ذاتی مسئلہ ہوئے یہ مسئلہ توحید ایسی بنیاد ہے کہ جب تک بندہ اس دے اتے صحیح طور تے قائم نہ راسی چونکہ دین دا مدار اور بنیاد تے اصول جڑا ہے وہ اسے مسئلہ توحید دے اتے ہے اور توحید اسے چیز دا نہ ہے توحید اے ہے کہ کلیاں کر کے بالکل اکیلا کر کے اللہ پاک دی ذات نو مننا اور پھر من و عن اسے دے اتے عمل کر کے دنیا نو وکھاونا وچے کہندہ کوئی حصہ بالکل نہ ہوئے اسے وجہ واسطے اللہ نے فرمایا کہ عبادت میری ایو نہیں کرو کہ اس دے اندر کہیں دوے دا وچے حصہ اے ہے توحید اسے دے اتے اللہ دا قرآن ویکھ لو اللہ دے پاک پیغمبر دا فرمان ویکھ لو احادیث رسول اللہ نو ویکھو محمد الرسول اللہ دی زندگی نو ویکھو تو سارا تو کو خلاصہ ایہو ملنا ہے کہ جب تک اللہ دی توحید ہے تو سب کچھ ہے جے توحید نہیں تو کچھ بھی نہیں توجہ کرو اسے گل نو ویکھ لو مزید چلو اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام قوم دی طرف اللہ دے پیغمبر نے ول گل کی تھی باپ نال وی اللہ دے پیغمبر نے گل کی تھی تے قوم جڑی ہے او کیا کریں دی کھلوتی ہے او مورتیاں بنا کے بت بنا کے گردوارا بنایا ہوا ہے او دے اندر رکھ کے تے انہاں دے اگے جھک دے گائن اتھے طواف کر دے آئین انہاں دے نا دیاں منتاں تے منوتیاں منین دے آئین جڑے ویلے قوم اج کر دی پئیے اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام نے انہاں نو آکھیا ہے ما ہذہ التماثیل اللتی انتم لہا عاکفون اوے اللہ دے بندیوں میں کو اے تدسو انہاں دی کیا حقیقت ہے اے کیا ہے انہاں دی حقیقت کیا ہے جنہاں دے اتے سارا دیہڑا تساں امیداں لا کے بیٹھے رہندے ہو ما ہذہ التماثیل اللتی انتم لہا عاکفون اللہ دے پاک پیغمبر پوچھ دے آئین تا اگو مار کے دے کول جواب
کوئی نہیں آئے وہ اللہ دے پاک پیغمبر نو آدھے آئیں کہ ابراہیم کی ہو جیاں گلاں کریں آئے اے کیڑیاں دلیلاں ساڑے کولو پیا منگدائیں اور کوئی گل نہیں بس سعودی ہکا گل لی آئی انا وجدنا آباءنا لہا عابدین اساں تا اپنے پیو ڈاڈیاں نو ڈٹھا ہے اپنے اکابرین نو ڈٹھا ہے اپنے وڈکیاں نو ڈٹھا ہے جو اوہی انہاں دی غائبانہ سورو پکار کرن والے تے اساں بھی اس واسطے انہاں دی سورو پکار کر رہی ہے دعا تا ہور دلیل کائی نہیں ہے اللہ دے پاک پیغمبر فرمایا یار ہے تا کمال دی گل تساں عقیدہ تے نظریہ بھی بنائی کھلوتے آؤ جو اے ساڑے دکھ سکھ دے مالک آئیں اے ساڑے اندر خیر تے برکت تے رحمت دے ون دے بھی مالک آئیں پائے مگر اس عقیدے تے نظریے دے اتے تواڈے کول دلیل بھی آدھے پیو ڈاڈی آئیں کیتا ہے پیو ڈاڈے تے اکابرین تا دلیل کوئی نہیں ہوندے اتھے تا کوئی دلیل ہونی چاہی دی آئی اللہ دے پیغمبر نے فرمایا جے انہیں چھڑی گل پہ کر دے آؤ تبا تو سن لاؤ افل لکم والما تعبدون بڑا افسوس ہے تواڈے واسطے بھی تے تواڈے انہاں معبوداں واسطے بھی جو ایہو جے معبود بنائی نوے کہ او تواڈا کچھ نفع نقصان بھی تانوں نہیں دے سکدے تے تواڈے کول دلیل بھی کائی نہیں ہے بہرحال یہ گلاں ہوندیاں رہیاں واقعہ تا بڑا تفصیلی تے لمبا ہے میں اختصار دے نال گل کر رہی ہاں اللہ دے پاک پیغمبر نے کمال کیتا ہے اللہ دے پاک پیغمبر ابراہیم خلیل اللہ قوم نو سمجھیں دے رہی ہے مگر قوم نے کائی گل منی کائی نہیں اللہ دے پیغمبر دی جڑ ویلے منی نہیں اللہ دے پاک پیغمبر ایک دیہاڑے واز کر کے جڑ ویلے انہاں گل نہیں منی تا اللہ دے پیغمبر نے فرمایا تاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین منو اللہ پاک دی ذات دی قسمی وے جے اللہ پاک نے میں کو موقع دیتا تا تواڈے انہاں معبوداں دی میں اوہ گت بنے سان جو ول تساں یاد کرے سو لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین حتیٰ کہ انہاں دا میلے دا دیہاڑا آ گیا ہے جڑا تہوار انہاں دے مقرران وہ سارے دے سارے ادائیں لگے گئے اپنے اس گردوارے نو بڑا سجا کے گئے انہاں معبوداں دے اگو کوئی مٹھائیاں پیا رکھدا ہے کوئی تل شکریاں پیا رکھدا ہے کوئی ریوڑیاں پیا رکھدا ہے کوئی کچھ پیا کردا ہے کہ واپس آسو تے انہاں دے اندر نری خیر تے برکت ہونی ہے تے ود آپ ہی کھاسو تے ونڈے سو بھی صحیح وہ ادائیں لگے گئے اللہ دے پاک پیغمبر انہاں دے اس گردوارے دے اندر پہنچ گئے جڑے ویلے گئے اللہ دا قرآن آتا فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون اللہ دے پاک پیغمبر گئے وانج کے تے انہاں دے ٹوٹے پرزے کر دیتے انہاں دے سارے انہاں معبوداں دے او بت جڑے معبوداں دے نام دے اتے بنائی کھلوتے آن فجعلہم جزازا کہیں دا نک کٹ دیتا ہے کہیں دا ہاتھ کٹ دیتا ہے کہیں دے ہوٹ کٹ دیتے ہیں کہیں دا سر جدا کر دیتا ہے کہیں دا پیٹ پھوڑ دیتا ہے کہیں دیاں ٹنگاں کٹ دیتی ہیں فجعلہم جزازا الا کبیرا جیڑا وڈا معبود ہے انہاں دے وچوں اس نو اللہ دے پیغمبر نے کچھ آکھیا نہیں بلکہ کیا کیتا ہے اس دے موٹھے دے اتے کلہاڑا کھلار کے اللہ دے پاک پیغمبر واپس پیچھا موڑ رہا ہے پیچھا ہٹا ہے الا کبیرا کبیر دا مطلب ہے او یا تا وجود تے مجسمے دے اندر جیڑا وڈا بڑیاں کھلوتا ہی یا انہاں دے ہاں عظمت تے شان دے اعتبار نال
عزت دے اعتبار نال جیڑا وڈا مجسمہ تے معبود ہے اس دے موڈے دے اوتے کلاڑا کھلار دیتا اللہ دے پاک پیغمبر نے الا کبیرا تے واپس پیچھے ہٹ کے آ گئے اللہ دے پاک پیغمبر مر کا دوڑ دے شام نو آ گئے جیڑا آندا ہے تے گردوارے دے اندر دوڑ کے وڑدا ہے تے حال گھت دیندا ہے ہائے او تباہی برباد ہو گئے ساڈے معبوداں دے اوتے بڑا حملہ ہو گیا ہے انہاں دے اوتے تا ایڈا شدید حملہ ہویا ہے جو لتاں باہاں پیٹ سر ہر شے بھنی ٹوٹی پئی ہے تے تا ٹوٹے پرزے ہوئے پئے اے کہیں کیتا ہے جو ظلم جڑے ویلے سارے آ گئے کٹھے ہو کے تے انہاں نے دھاڑ پیڑاؤ کیتا ہے کٹھے ہوئے کھلوتے ہیں اس ویلے چند بندے وچے کھلوتے آن انہاں کہ جے گل سچی سن دے آؤ تا گل یہی وے جو ایک کام کہیں اور کیتا نہیں ایک نوجوان اتھے موجود ہی وے لگدا ہے جو ایک کام اسے ہی کیتا ہونا ہے کیونکہ وہ پہلی گلو سنی ودیان کہ تاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین اس وقت وہ آکھن لگے یار اسا سنی ودیا ہیں ابراہیم کولوں کہ او انہاں دا تذکرہ کریندا ہاں یذکرہم یقال لہو ابراہیم او بول کے آکھن لگے کالو فتن ایک ایو جیاں نوجوانی وے یذکرہم او انہاں دے بارے تذکرہ تے او تذکرہ ذکر خیر والا تا کائی نہ تذکرہ تا ایو کہ انہاں دی گت تمہیں بڑھاونی ہے جڑے ویلے انہاں نے گل کیتی ہے کہ ابراہیم نے کیتا ہونا ہے وہ سارے سردار کٹے ہو کے آدن جلدی کرو سڈو ابراہیم علیہ السلام نو تے پیچھا قرآن دی آیت ویکھ لو اللہ نے کیا فرمایا الا کبیرا وڈے نو چھوڑ دیتا کیوں چھوڑ دیتا اس واسطے لعلہم الیہ یرجعون تاکہ مار کا جڑے ویلے آمن وط لوٹ کے الیہ توجہ کرائیں اسے دی طرف رجوع کرن اے دیکھو لو پوچھن جو کیا بنی ہے یا دعا مطلب ہے کہ ابراہیم علیہ السلام دی طرف لوٹ کے آمین ضمیر دا مرجے ادھے بھی ہو سکتا ہے تے ادھے بھی ہو سکتا ہے آ کے پوچھن ابراہیم علیہ السلام دے کولو اللہ دے پاک بات پیغمبر نے کم کیتا بھی اس واسطے جو انہاں نو سمجھاون واسطے ایک موقع بنایا اللہ دے پیغمبر نے جدا انجویا ہے وہ آ گئے ابراہیم علیہ السلام تا دل دے اندر خوش ہو گئے اللہ واہ آج چنگا موقع بنا دیتا ہی انج تا میری گل سن دے کائی نہ ہن چلو آج موقع بن گیا ہے اللہ دے پاک پیغمبر آ گئے وہ سارے دے سارے کٹھے ہوئے کھلوتے آئے اللہ دے پاک پیغمبر کو پوچھنا کیتا انہوں نے انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم کیا اے جڑا کچھ ہویا ہے اے تائیں کیتا ہے ابراہیم ویکھ تا صحیح نہ شودیاں دا کیا حال ہویا پیا انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم اے سارے معبوداں دے نال کیا اے تائیں کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یار کیوں جیاں گلاں کر دے آؤ بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون اللہ دے پاک بات پیغمبر نے فرمایا ایک تفسیر دے دیے ہے بل فعلہ میرے کولوں پوچھ دے آؤ کوہاڑا حضرت ہونی چاہی کھلوتے ہیں موٹے دے اتے جائی رکھی کھلوتے ہیں تے پوچھ دے میرے کولو آؤ جو انتا فعلت ھذا کیا تائیں کیتا ہے کوہاڑا او دے کولو ثابت پیا ہوندا ہے برہم دی او دے کولو پئی ہوندی ہے اس آلے دی پوچھ دے میرے کولو پایا توجہ کرائیں جڑے بندے دے کول دلیل نہ ہوئے نا تے مشرک جڑا ہے اے انہیں بے دلیل ہے ویکھو اللہ کنج دلیل کرتا ہے ہون تے دعا مطلب ہے بل فعلہ اے فعلہ من فعلہ اوے اللہ دے بندے ہو اے تا جائیں کیتا ہے سو کیتا ہے جیڑا ہو گیا ہے او تاں
ہو گیا ہے اگاں دی سوچو ہن اچھا اگاں دی کیویں سوچوں اللہ دے پیغمبر نے فرمایا فَاسْأَلُوهُمْ إِن كَانُوا يَنْطِقُونَ انہاں کولو پوچھو جے اے بول سکدے ہیں اے جو تواڈے معبود ہیں انہاں دے اوتے جو تساں امیداں لئی کھلوتے ہو انہاں کولو پوچھو جو کہیں تواڈے نال کم کیتا ہے او وڈا معبود جے کہاڑا چاہ کے او دے اندر فاعلیت دی اگر اس دے اندر طاقت موجود ہے جو کہاڑے نال ٹوٹے پرزے کرن دی طاقت رکھدا ہے فاعلیت دی طاقت اگر اس دے اندر موجود چلو چھوٹیاں دے اندر فاعلیت نہ صحیح تا کم از کم ناطقیت دی طاقت تا ہو سی اے چلو بول تا سکدے ہو سن انہاں کولو پوچھو فَاسْأَلُوهُمْ إِن كَانُوا يَنْطِقُونَ اے چا دسن ہن جڑے ویلے اللہ دے پیغمبر نے ایک گل کیتی ہے تے نقطے دی گل کیتی ہے ایہو جیاں نقطہ کہ جے دی سٹ انہاں دے دماغ والی رگ دے اوتے ون کے لگی ہے شاہ رگ نو جداں پکڑیا اللہ دے پاک پیغمبر نے ہاتھ رکھ کے تے گھٹیا ہے اس ویلے ہن اللہ دا قرآن آتا ہے سر وی تلے سٹی کھلوتے ہون سارے دے سارے کلے دا کلہ ابراہیم خلیل اللہ ہے اس پہلی گل نو بھی یاد رکھا ہے جس جماعت تے جس قوم دے ارادے تے حوصلے بلند ہوئن عزائم اچے ہوئن اللہ کامیاب کر کے عزت انہاں نو دیندا ہے ہن پوری قوم دے سامنے ابراہیم علیہ السلام نو عزت دیتی کہ کوئی نہ حوصلہ جو اونچا ہا عزم جو بڑا اونچا ہا بہادری جو بڑی اونچی ہے اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑ ویلے گل اس ویلے اللہ دا قرآن آتا ہے سر سٹی کھلوتے آن تے اس ویلے بول کے آکھن لگے لَقَدْ عَلِمْتَ مَا هَؤُلَاءِ يَنْطِقُونَ او ابراہیم پکی گل ہے تو تا ڈاڈھا جان دئی تے کو تا وڈا پتہ ہے کہ اے شودے بول ہائے ہائے اے شودے بول تا سکدے کائی نہیں لَقَدْ عَلِمْتَ مَا هَؤُلَاءِ يَنْطِقُونَ انہاں دے اندر بولن دی طاقت کوئی نہیں اللہ دا قرآن دا ثُمَّ نُكِسُوا عَلَىٰ رُءُوسِهِمْ شرمندگی تے نری ندامت انہاں دے چہریاں دے اوتے مار دتی گئی او شرمندگی تے ندامت دی وجہ کولو سر وی سٹی کھلوتے آن تے اوتے سر جا کے گل کرن دی وی ہن طاقت کائی نہیں تے آدے وی کھلوتے لَقَدْ عَلِمْتَ مَا هَؤُلَاءِ يَنْطِقُونَ اللہ دے پاک پیغمبر نے فرمایا بڑا افسوس افسوس بڑا افسوس کہ ہو جائے تواڈے معبود جڑے اپنا دفاع بھی نہیں کر سکتے تے اپنے دفاع واسطے چھڑے بول کے تانوں اتنا بھی نہیں دس سکتے کہ کون ساڈا دشمن ہے کہیں ساڈے ٹوٹے پرزے کر کے تباہی تے بربادی پھیر دیتی ہے جڑے اتنا بولن جوگے بھی نہیں اُفِّ لَکُمْ وَلِمَا تَعْبُدُونَ تواڈے واسطے بھی بڑا افسوس کہ ایہو جیاں نو معبود بنایا ہوئے تے انہاں واسطے بھی بڑا افسوس جڑے ویلے گل بنی آپس دے اندر ہن سچیندے کریندے کھلوتے ہون ابراہیم پیغمبر گل تا سچی کریندا کھلوتا ہے مگر پچھو وڈا انہاں دا ابا شیطان جڑا کھلوتا ہا اس آکھیا کیوں اس دے اگے گل منیندے پئے ہو کیوں جھکدے پئے ہو اے جیڑی وڈی زیادتی کیتی ہے لہذا اینو سزا دیو تاں کر کے ایک دوے نو آکھن لگے یار ابراہیم دے نال گلاں نہ کرو باس مباحثہ نہ کرو انج گل بندی کوئی نہیں بلکہ ہکا گل کرو قالوا حرقوه وانصروا آلہتکم مولویاں کو آکھو آیت نہیں نظر آندی مر کا کیا دینا یار انج کرو ابراہیم نو چیخا بال کے سٹ دیو وچے ساڑ دیو تے کیا کرو وانصروا آلہتکم وانصروا آلہتکم کچھ چستا آئی کہ عابدین نو اپنے معبوداں دی نصرت کرنی پائے ونجے
ہاں ایو جے کمزور معبود ہی بھلا ہوندے معبود تو ہی کوئی جڑا 14 طبقتی کائنات دے ذرے ذرے نو اپنے کنٹرول دے اندر رکھیا ہویا تے ہر کہندی ہر ویلے نصرت کرن والا او کلا ہے پیا دعا کوئی نہیں ہے اس ویلے انہاں کہا چکھا بالو حتیٰ کہ مکدی چکدی گل لے آئے انہاں چکھا تیار کیتا ہے بڑا وقت لگا ہے ایڈا اچھا چکھا انہاں تیار کیتا ہے جو او دے اندر اگ انہاں بھڑکا دیتی ہے جڑے ویلے اگ بھڑکائی ہے تا انجے آسمان نال گلا کرندی کھلوتی ہے تے سٹنا وچ ایک کلے اللہ دے بندے اللہ دے پاک پیغمبر نو آئے ایڈی انہاں محنت کیتی ہے ان مسئلہ سمجھ لو یہ اللہ دی توحید خالص نکھری ہوئی بیان کرے سو پورا ترنڈا مشرکین دا مل کے بندے نو ساڑن دے اتے بھی تول ویندے ہوندے مگر اللہ دی خالص توحید سننا و برداشت کر دے کوئی نہیں ان پہ ان جڑے ویلے انہاں انج کیتا ہے تے اللہ دے پاک پیغمبر نو کہ من جنیک دے ذریعے نال وچے بلا کے سٹن دا انہاں ارادہ کیتا ہے اس ویلے فرشتے بھی منظر وے دے پائیں اس ویلے اللہ پاک دے نال آ کے فرشتے بھی گلاں کرن لگ گئے اللہ اے کے پیا ہوندا ہے تیری توحید دے پیچھے سب کچھ برداشت پیا ہوندا ہے اللہ تیرے نال گل بھی نہیں کیتی تے تو تے کوئی نصرت فرماویں اللہ فرماندے ونج نوریا ونج تیری ضرورت ہے میرے ابراہیم نو تا ونج تو ہی اپنے تجربے کر کے ویکھ لائے تاں جو آ گیا فرشتہ تے آدھے اللہ دے پاک پیغمبر جی جے تساں اجازت دیو تے اگ نو انجے کر کے چنگاری نال چنگاری کر کے اے ہواواں والے فرشتے بھی کھلوتے آئیں اے بارش والے فرشتے بھی موجود ہیں الٹا اس اگ نو چاہ کے انہاں دے گھراں دے اوتے مار دیوں اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں او نوریا تیری ضرورت میں ابراہیم مینو تیری ضرورت کائی نہیں میرے دل دیاں تاراں لگیاں ہویاں نوستی رحمت دے اتے اساں جنوں بن ڈٹھے جے دے نال تعلق بنایا ہے او اسے واسطے بنایا ہے کہ سارا منظر دے گلو کیا چھپیا تک آئی نہیں ہے او آپ ویکھن والا ہے انہوں پتہ ہے کہ وہ اس اگ دے اندر توحید والے مسئلے دی خاطر بھیجنا چاہتا ہے تا منظور ہے قبول ہے تیری ضرورت کوئی نہیں فرشتے بھی منظر وے دے کھلوتے آئیں دنیا بھی منظر دے دی رہ گئی اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہیں دی ضرورت کوئی نہیں حسب اللہ ونعم الوکیل میری بدھی چھٹی دا مالک وہ کلا آپ کافی ہے دوئے کہیں دی ضرورت نہیں جڑ ویلے انہوں نے سٹن دا ارادہ کیتا ہے اللہ نے ابراہیم علیہ السلام دے نال تا گل کائی نہیں کی تھی اللہ نے ڈائریکٹ اگ دے نال گل کی تھی اللہ فرما دے جداں اس ساڈے نال گل نہیں کی تھی اساں وی او دے نال گل نہیں پے کر دے اللہ پاک فرما دے نہ سکے کیتا ہے قلنا یا نار کونی بردن و سلام علی ابراہیم اللہ نے اگ نو آکھیا او اگے تیرے اندر ساڑن دی صلاحیت رکھن والا تا میں ہاں اس وجہ واسطے انہیں جی کر یا نارو کونی بردن و سلاما ٹھنڈی ہوون تے اوہی صرف بردن نہیں فرمایا بلکہ اگو فرمایا سلاما ٹھنڈی میں مگر نری ٹھنڈی نہ ہوئے جو متا میرے خلیل نو ود سردی دیاں شکایتاں تے حملے نہ ہون لگ ونجن بلکہ تو انج دی ٹھنڈی بنوان بردن و سلاما میرا خلیل آندہ ونجے تے مٹھی مٹھی ٹھنڈا کو نو پہنچاویں وہ آندہ ونجے تے میرے سلام دے میں سلام علیکہ باروں اگے تے جے اندر گئے تا گلزار بڑیاں کھلوتا ہے کوئی اگ دا حملہ کوئی نہیں آئے یہ گل تھئی پئی مکدی آئی جے تیرے دل دے اندر توحید دی عزت تے عظمت تے تقدس موجود ہے تول دنیا بھاویں جیو جے جکھڑ تے جھولے چلائی کھلوتی ہوئے جیو جے مصائب تے آلام چلائی کھلوتی ہوئے مگر وہ دل دے اندر ہی وہ گلزار پیا چلدا ہوندا ہے کہ وہ جکھڑ تے جھولے وہ مصیبت
مصیبتاں تے پریشانیاں کچھ نہیں کر سکدیاں ہوندیاں. لہذا اللہ دے قرآن پاک نے ثابت کر دیتا ہے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وإن اللہ لمع المحسنین. جڑے جڑے لوگ اللہ دی توحید تے اللہ دے دین واسطے مخلص ہو کے محنت کرن والے ہیں، اللہ فرماتے ہیں تہاڈا ایک رستہ کوئی بند کرے سی تے میں کئی رستے اگوں کھول دے ساں. کیوں؟ اس واسطے کہ ان اللہ مع المحسنین. دلوں مخلص ہو کے جڑے نیکیاں کرن والے ہوئے انہاں دے نال کون ہوندا ہے؟ محسنین دا مطلب مخلص. جڑے مخلص ہوئے انہاں نال کون ہے؟ اللہ صحیح عمل دی توفیق دے. قسمت دی گل ہے میں اج کسی جگہ دے تے ونجنا آئی رستے جو ہو کے والا ہے. کیوں؟ جے کو اتھا منتخب کیتا آئی انہاں دی مجبوری بن گئی ہے تے میری بھی آپ مجبوری بن گئی تے پھر میں واپس آ گیا. اللہ نے انج کراونا ہو سی. ہر ایک معاملے دے اندر رب دی حکمت دا معاملہ ہوندا ہے. اللہ صحیح عمل دی توفیق دے.